سانو رب نے بلایا سی چلے حج نو ساڈی ہوئے دعا اللہ لے جائے سب نو جدو جہاز وچ بہ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو یا اللہ سٹیالے والے سارے مکہ مدینہ وکھا سانو رب نے بلایا اسی چلے حج نو پاس قبر والا اج اسی پا کے آئے ہاں سارے دنیا دے فکر مکا کے آئے ہاں ختم کر کے آئے اسی اپنی سچ دھج نو اے سانو رب نے بلایا اسی چلے حج نو مالک سونے آئے نا سارے نو مکہ مدینہ وکھا اسی حاضر اسی حاضر تیرے در تے سونیا تیرے گھر جہا ہور نہیں کوئی گھر سونیا تیرے حمد دی توفیق ساڈی شاہ رگ نو اے سانو رب نے بلایا اسی چلے حج نو او تا ایڈا سونا ہے بندہ جنی وار وی ویکھے نا دل نہیں لائی حضرت ابراہیم علیہ السلام اوتھے چھڈ کے نا اپنی بیوی نو تے بچے نو ہن دعا پہ کر دے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی ذر عند بیتک المحرم ربنا یقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات ہم جی صاحب اے سن دے رہی دیو ماشاءاللہ لعلہم یشکرو میرے یار کا کی نام ہے کس میں کتنا مزہ ہے اکیلے پنڈا جا کے اس اگلی آد کہی پڑھ چڑھا جیڑی ہے پڑھ رو مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ بول دے نہیں پھر بولو رو مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ اس لئی تے رہندیاں نے ٹھنڈا میرے سینے وچ رو مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ حاجی جدو جاندے نے تے رک جے پردا سانو وی بلا لے اللہ دل بڑا کردا سانو وی بلا لے اللہ دل بڑا کردا مولانا محمد منشاہ توحیدی صاحب تو جو فرمانا سانو وی بلا لے اللہ دل بڑا کردا ہوے منظوری میری اسی مہینے وچ رو مکے رہندی اے دل رہندا اے مدینے وچ سبحان اللہ آکھو مل کے سبحان اللہ مالک سونیا میں تیری ذات کو صدقے جا تو مکہ تے مدینہ کڈا پیارا اور کڈا سونا بنایا ربا سونیا تو مکہ مدینہ کڈا سونا بنایا ہے دھیان نال سننا ذرا چھوڑ فکر دنیا کی سبحان اللہ چودھری کرامت جٹ صاحب دھیان نال سنیا جے گل سن والی جے چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں مومن خوش ہوتے ہیں مشرق وہاں جلتے ہیں چھوڑ فکر دنیا کی